قاری صاحب نے آکھیا شاہ جی انہوں محمد دی شہادت پڑھنی ہے تو شہزادے سیدہ زینب پاک دلخت جگر سیدہ فرماندیاں نے شہزادے ہو جی اماں حکم ہوئے اے اج پتر کرو نکلے ماں دعاواں کر دیئے مولا خیر ہوئے میرے پتر دی حفاظت کری لیکن واہ سیدہ زینب میں تیرے حوصلے تو صدقے جاوا پتر مامے کو اجازت لین ٹورے سیدہ دعا کر لیا نے مولا مینوں شہیداں دی ماں بنا دے میرے پترا دی شہادت قبول کر لے انہیں شہزادے میرے امام دے کول گئے نے جا کے عرض کر دے نے مامو جی تواڈے کول کچھ لینا ہے مامو جی کچھ لینا ہے 3 دن پیاسے بچے نے 3 دن دا پیاسا حسین پھر لاشے اٹھا کے تھکیا حسین دا کلیجہ پھٹیا ہویا ہے جننے پترا دے لاشے چکے اور جننے ویرہ دے لاشے چکے اور دنیا دا دستورے پتر مر گئے کدی ابے نے میت نہیں دے چکی پتر مر گئے کدی لوکاں نے باپ نو کندھا نہیں دے دیتا وجہ کی ہے لوکی جان دے جوان پتر دا باپ ہے اگر جوان نو موڑیا دے چکے گا وش کھا کے گر جائے گا مسلمانہ ایتے دنیا داری دیا گلان آنا ویدھ صبر حسین دا جننے جوان چکے میرے امام دیا زلفہ سفید ہویاں نے داڑھی چٹی ہو گئی ہے مدینے بلو ایک سوار آیا ہوئے آگے آندہ میں مدینے والے حسین نو ملنا ہے میرے امام فرماندے نے میں حسین آندہ تسی حسین نہیں گئے میرے امام فرماندے نے تو کہ میں جاننے کہ میں حسین نہیں آندہ حسین دیا زلفاں کالیاں نے حسین دی داڑھی کالی ہے تاریخ وچ باب موجود ہے شاہ جی میرے حسین نے اندہ حق پھڑیا ہے لے کے اکبر دے لاشے دے گئے نے میرا حسین لے کے اکبر دے لاشے دے گیا ہے جا گیا میں نے تک زندہ جوان پہ آیا ہوئے یہ جوان دا لاشا پہ چکے آیا ہوئے انہیاں زلفاں کالیاں نہیں رہی دیا اندھی داڑھی کالی نہیں رہی دی مسلمانوں محمد نے آکھیا مامو جی کچھ منگ رہے میرے امام فرماندے نے شہزادے ہو 3 دن دے بھرے آئے سید فرمایا پترو 3 دن دے پیاسے ہو پترو تو آجا مامو بھی پیاسا ہے بولو یہ مامو کو کی منگنا ہے شہزادے بول کے آدھے نے سخی حسین سانو اجازت دے دے اسی چاہنے اسی بھی اپنی آیانا دے نظرانے پیش کریے میرے امام فرماندے نے شہزادے ہو میں کیویں بھین دی گود یارا میں کیویں زینب دی چولی خالی کرا میں کدی پراواں نے پیڑا دے کر نہیں گئے اجاڑے میں کدی ویرا نے پیڑا دیا چولیاں خالی نہیں موڑیاں مسلمانوں شہزادے واپس گئے نے چہرے تے پریشانی دے عالم نے سیدہ زینب فرماندیاں نے شہزادے ہو کیوں پریشان ہو
اجازت مل گئی ہے شہزادے آندے نا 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 اما جی سانو اجازت نہیں ہے ملی آوے خلیدی شہزادی اللہ سیدہ زینب نے اپنے دوپٹے دے تھلے سجے پاسے آن نو ٹورے آئے کھبے پاسے محمد نو ٹورے آئے اوے اتے کپڑا دیتا ہے لے کے میرے امام دے کھول گیاں نے تے جا کے اندیاں نے ویرا میں ساری زندگی تیرے کولوں کچھ نہیں منگیا میرے ماں فرماندے نے پیڑا منگل تے ویرا نو دینا پیندا ہے پیڑا سوال کرن تے ویرا نو پورا کرنا پیندا ہے سیدہ آج زخمی حسین کول کی منگنائی ہے آج دکھی حسین کول کی منگنائی ہے سیدہ فرماندیاں نے ویرا اوے بیٹے والیو پہنا والیو توجہ کرے آئے فرماندیاں نے ویرا آج مینوں نانے دی حدیث یاد آ گئی ہے آج مینوں نانے دا فرمان یاد آ گیا ہے میرے ماں فرماندے نے سیدہ کیڑا فرمان یاد آیا ہے سیدہ فرماندیاں نے ویرا نانے دا فرمان ہے جدو اوکھا ویلا آ جائے جدو مشکل ویلا آ جائے جدو اوکھیاں کھڑیاں آ جان اودے صدقہ دینا ہے اے کلے گیا والے ہو ذرا دل تھام کے بغے آئے کوشش کرو زہرا دے پترا دے غم اندر اکھروں نکل جائے اکھیاں دا وضو ہو جائے اگر حسین دے غم اندر رونا نہیں پیا ہوندا اوے کو اپنے غم یاد کر کے رو لے اکھیاں دا وضو کروا لے نجات ہو جائے گی سیدہ فرماندیاں نے ویرا نانے دا فرمان جدو اوکھا ویلا آ جائے اودو صدقہ دئی جائے ویرا میں صدقہ دے نہیں میرے ماں فرماندے نے بہن زینب کی صدقہ دے نہیں سیدہ نے آکھیا ہوئے دا ویرا نہ بکرا دے نہیں نہ چھترا دے نہیں نہ بچہ دے کٹا دے نہیں کربلا دی پیاسی پیرے سیدہ نے کپڑے دے تھلے آنو محمد نو کڈیا آنو محمد نکالے آنو محمد نو سامنے کیتا فرمایا ویرا نانے دے دین تو پتر صدقہ دے نہیں رب دا واسطہ اجازت دے میرے امام دے اتھرو نکلے انشاءاللہ مرن نویر کسے دے انشاءاللہ مرن نویر کسے دے تینا ہون نمانیاں بھینا جس بین دا ویر نہ کوئی انہیں کی دنیا تو لینا میرے ماں فرمانے نے سیدہ حسین کیویں تیرے لال توڑ دے کیویں تیری چھولی خالی کر دے اور علی دی بیٹی نے اشار کیتا ہے میرے امام نے اجازت دیتی ہے لالا دی تیاری کروائی ہے اور تاریخ تے دو جملے لکھے ہوئے نے سیدہ نے پترا نے سنا تے پگا بنیاں نے تاریخ
تاریخ میں آਉਂਦਾ ہے سید زادی نے شاہ جی اپنے دوپٹے دے دو ٹکڑے کیتے نے ایک ٹکڑا آن دے سر تے رکھیا ہے ایک محمد دے سر تے رکھیا ہے انج کہنا چاہنا وا اے ماں نے اپنی چادر دا امامہ ایک پتر نو اپنی چادر دا امامہ دوجے پتر نو سرا تے سجایا ہے پترا نو سینے نال لایا ہے تے ماں نے وصیت کیڑی کیتی ہے میرے شہزادے ہو میدان نہ چھڑیا لے کان تے زخم نہ کھایا لے کان تے تیر نہ کھایا لے مسلمانوں ان لال چلے لے کربلا دے سینے دے گئے لے یزیدیاں نو واصلے جہنم کیتا ہے ماں کھڑی تک دی ہے میرے امام تک لے لے آخر شہزادیاں دیوار آئے لے سینے چھلنی ہو گئے لے اماں دے حجرے والمو کر کے آوازہ دے دے لے مامو جی ذرا جلدی آیا لے اے مسلمانہ کی بیان کرا مامو جی ذرا جلدی آیا لے میرے حسین پاک آئے لے اولا محمد سر دو دل رکھے لے شہزادے بول دے لے بول گیا میرے مامو جی ساڑی اماں نو دسیا لے اساں کن تے وار نہیں کھا دے اساں سینے دے وار کھا دے لے مسلمانہ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے وہ شرط سینہ میں دا دین رہ گئے او دیان رہ گئے او دی شان رہ گئے لٹی گئے بن چوک حسین والی پر زندہ نانے دا مسلمانہ سلام